دیکھو نا جی، جس ویلے الیکشن ہویا سی نا، تے بڑے نعرے لاندے سن۔ ذوالفقار بھٹو وی آکھیا سی روٹی کپڑا دیاں گا اور مکان۔ بے نظیر صاحبہ دا وقت ہے، اوہنے نئیں کہیا۔ مگروں آصف علی زرداری صاحب the time آیا تے ایہناں وی عوام نوں ایہو ای نعرہ لایا۔ اوہدے بارے میں لکھیا کہ الیکشن ویلے نعرے لان روٹی کپڑا اور مکان، ایہہ جے ساڈا پاکستان۔ ایہہ موجودہ حکومت ویکھ لو، جدوں دی سجنو آئی ہے، اصل ایہناں کیتی گل تے پہرا دتا ہے، پر ایہناں گل ویاہی ہے۔ تریجا حصہ خلقت ایہناں جیلاں دے وچ پائی ہے۔ جیہڑی بچ گئی باقی دنیا، اوہناں لئی مہنگائی ہے۔ غریب اک نئیں دینا ران، روٹی کپڑا اور مکان، ایہہ جے ساڈا پاکستان۔ ایہناں خون غریب دا چوس لیا جے، خون رہیا وچ جسے نہ۔ خون غریب دا چوس لیا نے، خون رہیا وچ جسے نہ۔ ساری دنیا مر جائے بھاویں، اک امریکہ رسے نہ۔ ڈرون حملے رہن روز کراندے، کوئی دن خالی گھسے نہ۔ ہر اک نوں ایہہ خدشہ رہندا ہے، کرسی ساڈی کھسے نہ۔ ایہہ جے ساڈے حکمران، روٹی کپڑا اور مکان، ایہہ جے ساڈا پاکستان۔ ظالم حکمران نیں ساڈے دتے سوہنیا ربا، تے صدر ایوب دے ورگا سانوں مڑ کے امن نئیں لبھا۔ بالکل۔ صدر ایوب دے ورگا سانوں مڑ کے امن نئیں لبھا۔ ہن رشوت خوری، سینہ زوری، مارن سجا کھبا، شناختی کارڈ بنوانا پے جائے، ویچنا پوندا ای سڈا۔ ہن شناختی کارڈ بنوانا پے جائے، ویچنا پوندا ای سڈا۔ ایہہ لٹی ماری کٹی جان، روٹی کپڑا اور مکان، ایہہ جے ساڈا پاکستان۔ ایہہ سارے ظالم حکمران نیں ساڈے، عدل ایہناں کی کرنا۔ ہر اک لیڈر ایہو ای جانے، آ جو دئیے دھرنا۔ مخلص بندے چور پھڑدے جے، چوراں چور کی پھڑنا۔ سو دریا وچ بیڑا ہے ساڈا، نال نصیباں ای ترنا۔ اللہ ای ساڈا نگہبان، روٹی کپڑا اور مکان، ایہہ جے ساڈا پاکستان۔ ایہہ الیکشن ویلے نعرے لان، روٹی کپڑا اور مکان، ایہہ جے ساڈا پاکستان۔ ہاں جی، بولو۔